چالا کیتی کھڑا چھلیاں دا، پٹ پٹ پٹ۔ آہ وی ویلا ہو گیا، آہ وی ویلا ہو گیا۔ ایتھوں ہی مکائی اے، ایتھوں ہی مکائی اے۔ ہر بلا جیہڑا اے، پتہ نہیں کیتی کی کھڑے۔ کی کیتی کی کھڑا لگا؟ ایہہ پتہ نہیں کیہڑی بلا پئی۔ گدڑ تاں نہیں، گدڑ تاں کھاوے ادھیاں وچوں کھاوے، ادھیاں وچ ہٹ جا۔ تے چھلی نال بنھ کے کوئی لا جاندا۔ پتہ نہیں کیہڑی بلا پئی کھوتی اے، میں تے سمجھ نہیں لگدی پئی۔ پتہ نہیں ڈڈ گیا کہ کی کیتی کھوتے ملا۔ تماشا تے بنیا کھوتا۔ کیہڑا اے؟ کیہڑا اے؟ ہاں، ویکھاں نا، آہ چھلیاں ویکھاں بھئی۔ یار، ٹھیک اے، کیہڑی شے توں؟ ہیں؟ میں چھلیاں توڑیاں ساریاں سی۔ اے اٹھی اتھوں میں پیا نا۔ تے اٹھی۔ یار، توں سیر دوپہری پمنی اے، توں چھلیاں دی ریڑھی کڈھی کھلوتی۔ او طریقہ ہوندا اے، طریقہ ہوندا اے، توں حساب کتاب لا۔ گل اے، توں شے، توں میں لا۔ توں دھی اے کہ شے، منہ توں ہتھ لایا توں ہے کھا۔ کدھر گیا؟ کدھر گیا؟ اوئے، چلو یار۔ اوئے، چالا کیتی کھڑا۔ ایہہ دھی نا جوان چھوہر اے۔ میں نہ کہ اوئے چھوہرا، اک کوئی بیماری اے۔ اے میں چنگا پھیرا مارن آیا مکئی نوں۔ اوئے، کیہڑی اُتے طرح نکلی اے، مینوں جان مار تے لگیا۔ او چاچا، کی ہویا اے؟ او یار، گل ہلا نہیں اوئے، تینوں میں دساں۔ او یار، جیہڑی مکئی اے نا، کھڑی آ مکئی۔ ہاں۔ اوئے، میں آیا صبح دی کوئی چھلیاں بنھ لیندا یار اس وقت۔ اوئے، او یار، او نظام۔ او یار، میری گل تاں سن لے یار، اگے چبا چبا شروع ہو جاندے نیں، گل تاں میری پوری سن لے۔ جیسے میں اتھوں ہی آیا نا، اوئے، او اتھوں اک جیہڑا کھڑا اے، او تے میں آندا پیا سوں۔ او اک مینوں معلوم ہویا، ایہہ کئی بلا اے، چھلیاں ساریاں اس پاسے ویل ہوئی پئی۔ نوجوان چھوہر آئی، او اک ہی نکلی اے، میرے کول بھجن لگیا، پھڑ لیا۔ میں دوسرے آپ نہیں آئے، میں آکھیا، کیا شے، میں منہ توں لڑ لیا، میں دھکا دتا، میں خرمائی کھاندا گیا۔ یار، او مار گئی اے۔ یار، گل سن۔ جیہڑا نا، میں سمجھ نہیں، تباہی پھیر سکی۔ یار، پتہ نہیں کہیں گل سنے نا۔ توں نظامی کے پربے لگا جا، اتھے انہاں دی شو رہی، تے اسے چھلیاں پٹیاں سن۔ اے ٹائم اے، اس ٹائم وندے اس نے۔ اچھا۔ ہاں، ہن وگ جا، ہاں۔ ہن وندے اس نے۔ اچھا۔ تے ہن او وی اے نظامی کی آئی؟ ہاں، او تینوں شور وی بس میں تباہی، اے جے نظامی کہنا، نظامی کہتا، اگے کہنا تے کڈی، وریامی کیا نہیں کھڑا، تینوں میں دساں۔ او چالا کیتی کہ گل ہلاون دی نے۔ لیکن ہن میں نظامی کلے جاونا یا وریامی کلے جاونا؟ تو نظامی کلے جاونا۔ اچھا، ایشو نظامی کی اے؟ نظامی کی اے۔ شاباش اے یار۔ اوئے شکر کر، میری ہڈی گوڈی نہیں بنی، شور چنگی جرات آلی آئی۔ میں آنا بگی، اے بگا سر شور تے جوان ساری آئی تے بھلا چھلیاں بنھن دے وی کوئی توکا میرے کول منگ تے لے لوے۔ او مینوں اندر گھیرن لگی۔ چلو ٹھیک اے، میں آندا گل کرنا۔ ہاں۔ اوئے۔ جیہڑیاں گلاں باتاں اک کو حالات بنے، گرمی بڑی آ اج کل بندہ۔ آ چودھری سر دوپہری آئی کدے دھانے آندا اے بھائی۔ ہاں۔ اٹھ کے نپ لا، کدے ڈھاندا اے یار۔ چودھری آ گیا۔ چودھری نوں نپ لایا یار۔ ویکھ، ویکھ۔ یار گل ہلا۔ آ گل ہلاوان دی نہیں۔ چودھری صاحب کدے؟ ہاں، چودھری صاحب، کی حال اے؟ آ، کی حال اے یار؟ چاہ پانی ہو جاوے۔ او جیہڑا چاہ پانی میں اگے پی آیا نا، او مینوں بہوں۔ کی ہویا؟ جے اگر مینوں راس جاندا آ دھکا، اچھا۔ تے چاہ تے بسکٹ سارا کوئی مکمل ہو جاوے۔ آؤ۔ کی ہویا کی اے؟ او یار، گل ہلاوان دی۔ تینوں میں دساں، توں وڈا بندہ، وڈیرا ایں لاندے چوں۔ بالکل۔ اوئے آیا جیہڑا اے نا 25 مربع۔ ہاں۔ ہاں، پہلے پاسے مکئی کڈھی ہوئی اے میں لین۔ بالکل۔ وچلے سن کھاڑا ہے نہیں۔ ہاں۔ او کھاڑے دے وچوں کوئی چھلیاں بنھ لیندا۔ اچھا۔ او 10-15 دن ہو گئے چھلیاں تے بہدیاں رہیاں۔ میں آکھیا، میں کہا، اے کوئی خیال تاں کرنا پوسی، تینوں پتہ نوکر کسے کم دے نہیں۔ نہیں، نہیں، نوکراں نہیں۔ مال بندے آئے تے اللہ بیلی ہو۔ او میں یاں کھاڑے دے وچ لگا، میں کہا جا کے ویہنا۔ او اک ہی کھڑو کھایا۔ جو میں کھڑو کھایا، ویکھیا رتا جی کا یا رتی جی، رتی جی آئی۔ میں کہیا، تینوں پتہ ہے اج دے حالات ہے، جے رتی لیر ہی ٹنگی کھڑی ہووے تاں بندے بے ایمان ہو جاندے۔ بالکل۔ میں کہیا، آئے کے کیا؟ او تاں پتہ لگا جی چھوہر آئی، جوان ساری او نکلدی آئی، چھلیاں لئی ویندی آئی، کون آ دے۔ اچھا۔ میرے وچ چھٹی ہے، میں ہی قابو ہو گیا، جٹ ہو گیا۔ ہاں۔ میں اوندے منہ توں تے لڑ نہیں لاہ سکے، تے منہ توں لڑ دھکا دتا۔ ایہہ کی ہویا؟ میرا بٹاک آیا کھالے تے میں سر تے ٹنگا اتاں ہو گئی۔ او مر گئی۔ اچھا۔ اچھا، جیسے میں اگاں گیا تاں میں فتو ٹکریا۔ اچھا۔ فتو مینوں آکھیا بھئی نظامی کی چھوہر۔ اچھا۔ تہاڈا ناں لیا۔ اچھا۔ تے یار کوئی گل کرن والی کرو، بندہ منگ کے چھلیاں چار چھل لے، چھلیاں دی کیہڑی اوقات ہے یار، چھلیاں بندہ منگ کے لاہ لیندا۔ جوان چھوہر چھلیاں توں تے دوآ میرے بکھی پئی پمدی۔ چوہدری، گل سن میری۔ ہاں۔ اوئیں توں چک دا چوہدری ہے تے سیاݨا ہے۔ ہاں۔ جیڑیاں دا بنو۔ ہاں۔ جوان چھوہر دا توں الزام پیا لینا یار، کدی چھوہر ہی چھلیاں بھنیاں؟ آ جوان او چھوہر آئی تو او یار، انہاں نال ہی چوہدری۔ دماغ نہ میرا خراب کریں۔ یار جوان او ایتھے آ کے ساڈی بےعزتی توڑ آ کے پیا کرینا ہے۔ او گل ہے کہ جوان او چھوہر آئی نا، تو اس مینوں دھکا دے کے سٹیا ہے۔ سر دے باہر تے مر گئے، جے نکڑی جی ہوندی تے مڑ تے میں اونوں پھڑ لواں۔ اے جوان او چھوہر ہے، اے وی رڑی کڈھن لگے باہر۔ میں آہندا پیا بھئی انہاں نوں کوئی سمجھایو۔ ساڈی میرے تو خود دے کوئی طریقہ۔ او گل سن، منجی دا راہ پیا لینا، گل سن ایڈے۔ ہاں۔ جوان چھوہر ساڈی تے الزام نہ لا۔ دماغ تیرا ٹھیک ہے؟ تینوں اگلے سیاݨے سمجھدے ہیں، توں ساڈی آ کے توڑ بےعزتی کیتی جانا۔ دماغ میرا صحیح ہے تاں میں آیا، جے دماغ میرا غلط ہوندا نا، میں اتھے ڈھاہ تے کٹ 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 کے۔ توں سیاݨا ہے، چھوہر نوں ویکھیا ہے ساڈی نوں؟ تے ویکھیا ہے۔ لے۔ ویکھیا ہے تاں۔ اگے کی پیا آہنا کہ منہ توں کپڑا ڈھاون لگا تے۔ مینوں جیہڑی فتو گل کیتی، بالکل اوہا چھوہر۔ تے میں تھانے جاواں۔ چوہدری، ہن نہ ایہو جہی گل کریں۔ میں تینوں کہنا کہ گل نہ کریں۔ السلام علیکم، کیا حال ہے ویور؟ تمام ٹھیک ہو؟ ہسدے رہو، وسدے رہو تے ویڈیو ساڈی ویہندے رہو تے جیندے رہو۔ ویڈیو اساں بنائی ہے بھئی ہک او آہندے نا چوری تے دوآ سینہ زوری۔ بھئی ہک چھلیاں بھن کے دوآ بکھی ہتھیں پاونا، الٹا اگلے نوں مارنا، اس وجہ توں۔ تے اے کوئی نہیں، چوری دی اوقات نہیں ہوندی تے چوری نہیں کرنی چاہیدی۔ تے اگر کوئی آوے تاں حوصلے نال تے پیار محبت نال گل کرنی چاہیدی ہے۔ گل اتھائیں جیہڑا نا رفو دفو کرنی چاہیدی ہے، لڑائی ہے فائدہ کوئی۔ گڈ۔ اس وجہ توں اساں ویڈیو بنائی ہے۔ چنگی لگے، لائک کرنا، سبسکرائب کرنا تے شیئر کرنا تے دیسی پنجابی ایکٹر سبسکرائب کرنا۔ مہربانی ہوسی۔ انشاءاللہ اگلی ویڈیو دے وچ دوبارہ حاضر ہوساں۔ اجازت دیو، پاکستان زندہ باد۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.